مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، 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 لجپال محمد دا لجپال محمد دا لجپال گرانا ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، آنے اج دا صدقہ محبوب ہے او رب دا، کھانے اج دا صدقہ محبوب ہے او رب دا، محبوب جگانا ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، قرآن گواہ جس دا محتاج زمانہ ہے، قرآن گواہ جس دا محتاج زمانہ ہے، زہرا دا بابا ہے، زہرا دا بابا ہے، حسنین دنانا ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، ملکہ دے میں پل ٹر کے جاواں گا مدینے نوں، ملکہ دے میں پل ٹر کے جاواں گا مدینے نوں، نگر سونا اے باد نگر سونا ماہی دا ٹھکانا ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، حسنین علی زہرا کل آل محمد دی، حسنین علی زہرا کل آل محمد دی، اے سارے جہانا توں، اے سارے جہانا توں اے پاک گرانا ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، پچھیا جن کیرانے آخا گنے آزی میں، پچھیا جن کیرانے گنے آزی میں، او دا دیوانہ ہاں، میں او دا دیوانہ ہاں، رب جس دا دیوانہ ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ ہے، لجپال محمد دا لجپال محمد دا لجپال گرانا ہے، مدنی دیا گلا توں قربان زمانہ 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 ہے۔